التماس سے دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیل وعینن حتی تسکنہ ارزقا توأن وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد واجل فرجاء محمد یا باب الحوائد ویا حجاب ام بانی دی حیثیت حاضرہ کوئی لمبی چوڑی مجلس میں نہیں پڑھنی مالک عزاداری قبول و منظور فرماوے آدرات دے ویلے ہائے شام دے ویچ تے سجاد وداہے روندا کیوں رویا چاہ کے میات بائن اپنی دعوت وچ گلیاں دے میں نو آدرات دے ویلے ہائے شام دے وچ تے سجاد وداہے روندا کیوں رویا چاہ کے میت او بہن اپنی دعوت وچ گلیاں دے بھوندا روندا یہ تے رو رو کے آدھے ہک ہے ارمان وہ اماں دی جائی اج بابائی جیندہ ہوندا بہن دی پہچانی جم کے آدھے تیرا رول رول مرنا شام دے ویجو تے دے مرن داج مل میں نو کروں بسم اللہ بابا تیرا رول رول مرنا شام دے ویجو تے دے مرن داج مل ایک وین رباب عجیب کتاب تے ہر شیدہ چھوڑ خیالے بی بی آدھیے میرا مک گیا رشتہ اولاد والا جڑا ہائی سادات دے کدی نہ روو دے دیں روو مظلوم دے غم میں روو عزاداران امام عالی مقام اے او بی بی اے جس نو بابے دے سینے تو علاوہ نیندر نہیں آندی عزادارو توڑی ہائے تو دارا انوارا ایک مقتل دا لفظ آخداں ویخداں کتنے عزادار گھرو ٹور رہن مکان واسطے جداں کافلہ ٹورن لگ گئے نا کربلا دے میدان چوں تے شمر لبدا ودائے تے دھی حسین دی نہیں پئی لبدی جدہ ایک کمینہ آیا نا حسین دی لاش تے
تے میری سین بابے دی لاش دے نال ستی پئی آئی۔ ایک امینہ ہس کے پہ آدھا ہے سکینہ تین شام لے جاواں، میری سین فرمایا سارے آنو لے جا من نہ لے جا۔ ایک امینہ ہس کے آدھا ہے سارے آنو نہ لے جاواں میں تین لے جاواں۔ بی بی فرمائے کیوں؟ ایک امینہ ہس کے آدھا ہے جتنیاں ضرباں میں دی کرے لے حسین نو مارین حسین ہائے نہیں کی تھی، آدھا ہے جڑے ویلے میں تین مارے آئے حسین خنجر ہیڑ تڑا پڑا۔ اسے لے آدھا ہے او ظالمہ پیوان دے سامنے دھیانو نہیں بریدہ۔ مرحبا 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 بسم اللہ میں نو کراں او ظالمہ میں نو کراں جی پیوان دے سامنے دھیانو نہیں مریندہ۔ 1032 ہجری وچ ایک واقعہ تواڈے گوش گزار کر کے پہلا وین پیا کردہ مہماناں نو ممبر دیواں۔ 1032 ہجری وچ صلاح الدین ایوبی دے زمانے وچ ایک نہر دی خدائی کیتی گئی شام وچ، اور اس نہر دا جڑا نقشہ آئی وہ بالکل غریباں لے قبرستان چ گزریا۔ اس دور دا ایک عالم دین آئی جندہ نام آئی سید شرف الدین، اس دی ایک نیک بخت بیٹی آئی جندہ نام آئی اسماء۔ ازاداران امام عالی مقام جدہ حکومت شام نے پانی چھوڑن دا ارادہ کیتا تو میری سین پہلی رات اس شرف الدین دی بیٹی دے خواب چاہ کے فرمایا انہاں ناک پانی نہ چھوڑن کربلا تو بعد میں پانی چنگا نہیں لگدا۔ وہ سمجھا کہ میرا خیال ہو سی، پھر میری سین اگلے دن آئی اس خیال سمجھا۔ جدہ تیسری رات آئیے نا میری سین فرمایا کہ سمجھے آئی میرے چاچے دا نا عباس ہے، بابے نو آکھ انہاں روکن پانی نہ چھوڑن۔ ازاداران امام عالی مقام جدہ پتہ لگیا کہ اے جس بی بی دی قبر ہے پتہ کرو کون ہے، تو پھر قبر دی خدائی کیتی گئی، اور پھر ویکھیا کہ 25 سیدادیاں کنات لگ گئی 25 سیدادیاں پردے دے اندر، اور جدہ قبر کشائی کیتی گئی تے 25 وچوں 9 سیدادیاں موقع تے مر گئیا۔ او اسماء شرف الدین دی بیٹی پٹ دی باہر آگے پیا دیئے بابا جڑا پہلی رات آئی آئی تے آدھی آئی میں یتیمہ، دوئی رات آئی آئی تے آدھی آئی بابا میں غریبہ ہیں بابا اے تے نہیں آدھی کہ میں کہہ دینے ویا ہیں بابا ہوندے گالے چ رسی ہے ہوندے پیراں وچ رسیا۔ اللہ تیری ہائے قبول، اللہ تیری ہائے قبول۔ دو شہر ایسے کہ جتھے زلزلے آئیں تے وہ اپنے مقام تے برقرار رہن، وہ صفحہ ہستی تو ختم نہیں ہوئے۔ ایک شہر ہے لاہور، جان دے ہو سو اتھے عباس دی بھین موجود ہے، اور دوسرا ہے دمشق۔ اس ویلے دمشق دے در و دیوار ایریاں تک ہل جاندے ہیں، جدہ زندان چو دھی حسین دی وین کر کے آدھی آئے ہائے ہو میرا زخمی بابا، ہائے ہو میرا جبرائیل دے پران تے سامن آلا بابا۔ بڑی مدت دے بعد بس پہلا وین جی بڑی مدت دے بعد سجاد نو بابے دا سر ملیا۔ سجاد بابے دا سر لے کے آیا تو پھر ہر بی بی نے اٹھ کے استقبال کیتا کہ جنت دے مالک حسین دا سر آیا۔ ایک سکینہ ہے جڑی اٹھی نہیں او مٹی تے لیٹ گئی ہے۔ سجادہ دن دادیاں میں بابا آوے میں بابے دا سرحان اللہ میں بابے نال گلہ کراج بابا آیا ہے تو ملن کیوں نہ ہوئی۔ بی بی آدھی سجاد وسدہ ویلا بابا سینے تے سمیں دائی اج میرا دل سینہ دیدہ وے سمان آلہ بابا ہوئے بابے دا سر لائے کے مٹی تے لیٹ گئی ہے۔ پہلا وین کر کے آدیا جنت دا نواب دھی رول گئیا
اگلا وین کر کے آدھی بابا اتھوں ٹرایا نے جتوں اٹھ نہ ٹر سکدے اگلا یو جی وین کیتا ہے زندان حل گیا بی بی آدھی بابا او سجاد بابا او فضا بابا او تیریا بھیڑا بی بی آدھی میں ڈوڑے کچھوں سالہ پجڑے ہو گیا رونیت رو کے آدھی دھیرو لگئی او ویچ جنگلان دے سمت دا پا کنگینا سب چھوٹی قیدنا مینوں آدینوا میرا بھول گیا نام سکینہ عزادارو آدھیے بابا ایک ویری اکا کھولتے میں ڈوڑے ایک دے دراوے ایک دا سی رخسار گواہ او ہے ندی تیری دے جڑے شامیاں ظلام کمائے پہلے دور لالے وات چادران لٹیاں پیچھے خیمے آن جلائے میری سین چار وین کر کے چپ کر گئی ہے سجاد ہاتھ لایا ہے انا للہ و انا الیہ راجعون آوازاں دے ہمارا با مر ونجن دے بعد میری بہن دا میت کیوں پیا کم دایا بی بی رو رو گیا دیئے اندی میت چا خوف ہے آئے قاتلہ دائے نوحانال بچڑا آئے لائی وانج میرا موک گیا ہے رشتہ او ماتمیوں سجاد بہن چاہیا اے کمینہ تانا مار کے آدھے سجاد جڑا قید چمرے کفن یزید دے دے کفن دا نام آیا ہے پھرا دے ہتھاں تے تڑپی ہے پھرال مو کر کے آدھیے مینو کفن دی کوئے آئے لوڑ نہیں میرا قید وے رے سجادے جے پھر سکدیں انا شامیاں دعا میرے لتے ہوئے در منگوا دے نالے چولے میرے اللہ